میرے بھائی میرے برادر اجے نہیں سمجھ آئی تے قرآن دے پروانے ہو اللہ عظیم البرتر نے گدے دی مثال دیتی اللہ فرماندے نے مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار يحمل اسفارا بئس مثل القوم الذین كذبوا بآیات اللہ واللہ لا يهدي القوم الظالمین۔ گدے دی رب مثال دے رہا ہے، فرمایا مثل الذین حملوا التوراۃ، مثال اونا لوگاں دی کناں دی یہودیاں دی حملوا التوراۃ، فرمایا میں انہاں نو تورات دیتی تے او تورات دے عالم تورات نو جان دے تے تورات دے اندر انہاں آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، پھر کہہ لو گج کے کہہ لو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوصاف پڑھ دے صفتاں پڑھ دے تے جتھے آمنہ دے لال دے اوصاف آ جاندے صفتاں آندیاں تے پھر کی کر دے جے کلے بیٹھے ہوندے تے پڑھ لیندے تے جے مجلس وچ بیٹھے ہوندے تے چھپا دیندے تاکہ انہاں نوں پتہ نہ چلے تے اللہ فرماندے نے مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار، اللہ فرماندے نے نہ یہودیاں دی اور یہودیاں دے جڑے عالم نے انہاں دی مثال گدے دی مثال جیسی ہے، کہ دے جیسی حمار گدے دی مثال جیسی، فرمایا ثم لم يحملوها كمثل الحمار يحمل اسفارا، گدے دے اتے جنیاں مرضی کتاباں لد دے وہ جنیاں مرضی کتاباں لد دو او گدا دا گدائی، بولو او گدے دا گدائی گدے دا گدا رہے گا، کیوں اے مثال دیتی اس واسطے یہودی جڑے نے او تورات وچ اپنی مرضی دا مسئلہ جتھے انہاں کڈ لینا اور جتھے توحید دا وحدانیت دا مسئلہ آنا آمنہ دے لال دی رسالت دے آمنہ دے لال دے اوصاف اور صفتاں دا تذکرہ آنا چھپا لیں دے، اللہ فرماندے نے انہاں دی مثال گدے جیسی ہے۔ اور کلا یہودیاں دی بات نہیں، اگلی بات سنو، فرمایا بیس مثل القوم الذین کذبوا بآیات اللہ، او مشرکین مکہ تسی بھی تے سن دے ہو، مصطفیٰ دی زبان جو قرآن سن دے ہو تے تہاڈی مثال بھی او جنہاں نے قبول کر لیا، جنہاں نے قبول کر لیا میاں او تر گئے تے جنہاں نے قبول نہ کیتا اللہ دیاں آیات جیڑیاں نے بے آیت اللہ اور اللہ دیاں آیتاں جیڑیاں نے قرآن دیاں آیات جیڑیاں نے او میاں انہاں نو جنہ چھپا دیتا کنڈ کر دیتی، فرمایا انہاں دی مثال بھی گدے جیسی ہے۔ اور پھر کلے مشرکین مکہ نہیں، قیامت دیاں دیواراں تک ہر وہ بندہ شامل کر دیتا ہے کہ جن نے اللہ دے قرآن دیاں آیات نو چٹھلایا معاذ اللہ، او دی مثال کی دیئے، بولو کی دی، میں نہیں آندہ رب دا قرآن ہے، پارہ 28واں سورت دا نام سورہ جمعہ آیت نمبر 5 کر جا کے تسلی کر لینا، اور جنہاں نے قرآن دے احکامات نو قرآن دے آیات نو چھپایا انہاں دی مثال او بولو
بولو گج کے بولو اونا دی مثال گدے جیسی. آج 14 شعبان ہے کنی تے رات بولو رات 15ویں ہو گئی. اور سنو اے شب برات جیدے بارے بڑا شور و گل کیتا جاندہ ہے، جیدے بارے سارا دن لاؤڈ سپیکر تے بیٹھ کے چندہ منگیا جاندہ ہے. ایس کتاب دے اتارن والے دی قسم ہے شب برات دا شریعت اسلامیہ نال کوئی تعلق گج کے بولو کوئی تعلق نہیں. کیوں؟ میرے مصطفیٰ نے شب برات 15 شعبان دی رات منائی. ذرا گج کے بولو منائی نہیں. میرے نبی دے صحابہ نے منائی نہیں. اور صحابہ تو بعد تابعیاں منائی نہیں. اور انہاں تو بعد ائمہ دین انہاں بھی منائی نہیں. امام ابو حنیفہ منائی گج کے بولو منائی نہیں. امام مالک اپنے دور اندر منائی نہیں. امام شافعی امام احمد بن حنبل اپنے دور اندر شب برات منائی نہیں. کیوں؟ اس واسطے کہ ایدہ شریعت اسلامیہ نال کوئی تعلق تے واسطہ نہیں. تو اسی آکھو گے یزدانی صاحب جڑے مناؤں دے نے اور پھر رات 100 رکعت کنی گج کے بولو کنی. میرے مصطفیٰ نے پوری زندگی رات دی نماز 8 رکعتاں تو زیادہ پڑھی اور گج کے بولو پڑھی نہیں. تو معلوم ہوندہ اینا ظالمانے اور خدا دی قسمیں میرے مصطفیٰ دی عبادت میرے مصطفیٰ دی شریعت جیڑی شریعت میرے مصطفیٰ تے اتری ہے اینا ظالمان نفی کر دیتی. اور کیوں؟ اینا کو لے کوئی دین معاذ اللہ وکھرا آگیا ہے. اور آقا علیہ السلام نے پوری زندگی اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اور بیان کر دیا نے. آقا علیہ السلام نے 63 سالہ زندگی دے اندر ساری زندگی آقا علیہ السلام نے 8 رکعتاں تے 3 وتر کل 11 رکعتاں تو زیادہ پڑھی. بولو پڑھی. تے جیڑا آج 100 رکعت پڑھے تے مولوی پڑھن دا حکم دے وے او دے جاہل ہون وچ کوئی شک او دے بدتی ہون وچ کوئی شک تے او دے گدے ہون وچ بھی کوئی شک. میں نہیں آندہ رب دا قرآن تے جنہ بدتہ ایجاد کی تیاں بدت دین دی اندر نیا کم تے شبرات کی ہے او بولو نیا کم تے اے بدت کی ہے. تے میرے مصطفیٰ فرماندے نے کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار. اور جن نے بدعت ایجاد کی تھی بدعت تے چلیا وہ گمراہی دے رستے تے چلیا تے جیڑا گمراہی دا رستہ ہے وہی جہنم دا رستہ ہے. تے دعا کر اللہ سب نو جہنم دے رستے کو لو محفوظ فرما. اور قرآن دے پروانے ہو ہائے ہائے. ہون میں تھے ایک شعر پڑھ دیا قدر پھلاں دا بلبل جوان قدر پھلاں دا بلبل جوان
ओ साफ दिमागां वाली। ये फुल की ने कुरान हदीस, फुल की है तौहीद। ओ कदर फुलांदा बुलबुल जान, साफ दिमागां वाली। कदर फुलांदा गिरज की जाने, ते मुर्दे खावन वाली। अच्छा भी मैनू ईमानदारी नाल हुण जवाब दिया जे, मुर्दियां दे नाम ते अज कौन खांदा है? गौर करो, मुर्दे दे नाम दा कुल, ये मुर्दे दे नाम दे है कि नहीं? ओ बोलो। ते साता है अगे 11वीं, फिर छोटी ते अगे वड्डी, ते फिर अगे 13वीं, ते फिर 40 तक, 40 तक। हुण ते पहले दिन मौलवी जी जनाजा पढ़ा लिया जे, हाँ जी, रोटी साडे घरों ही खाया जे। उन्होंने भी पता इन्हें जान छड़नी, इन्हें नहीं जान छड़नी। अच्छा चलो, पहले दिन की रोटी हो गई बुक, पहले दिन की रोटी बुक हो गई। तो हुण नाल ही आंदा है, ओए कल फलानी मस्जिद अंदर 9 बजे खत्म होएगा है। दूसरे दिन की भी रोटी कर लई, बोलो ओ बोलो तो सही, दूसरे दिन की भी रोटी बुक हो गई। हाय हुण खत्म पढ़ के ना ते फिर जांदा घर, मौलवी जी किवें आए हो? मैं आख्या जी फातिहा कह आवां। हुण उत्थे बैठा फातिहा कही ते शाम तक बैठा रहा, शाम की रोटी खा के निकलिया। मौलवी साहब चलो सुबह तुसी कोई काम कर, मैं सफ़र ते जाना, ते मेरी रोटी घर ही घल दिया जे, है मेरी रोटी घर ही। तीसरा दिन भी बुक हो गया, बोलो तीसरा दिन भी ते बुक हो गया। हुण तीसरे दिन तो बाद आंदा कि मुर्दे जेड़े ना इन्हां रोटी दई दी है, ते लिहाजा रोटी दई रखिया जे। 40 दिन तक मौलवी ने मुर्दे दे घरों, बोलो 40 दिन तक मुर्दे दे नाम दा खादा, बोलो मुर्दे दे नाम दा खादा। ते कदर फुलांदा बुलबुल जाने, साफ दिमागां वाली। कदर फुलांदा गिरज की जाने, मुर्दे खावन वाली। कुरान दे परवाने मैं गल मुकदी मुकावा, पता लगा ओ मियाँ बाज, ओ मियाँ ये 7 या 8 रवायतां ने, लेकिन सारियां मन घड़त ने, ज़ईफ ने, जो शब्बे बरात दा हवाला दिता जाता है। और मौलवी साहब एक ऐत पढ़ते ने शब्बे बरात दे हवाले नाल, लो मेरे कोलो सुन लो। ये सूरत दा ना सूरत दुखान है, पारा 25वें आवाज आंदी है, मौला फरमांदे ने हामीम। फिर कह लो यार, हामीम वल किताबिल मुबीन, इन्ना अंज़लनाहु फी लैलतिन मुबारकतिन, इन्ना कुन्ना मुनज़िरीन, फीहा यफ़रक़ु कुल्लु अम्रिन हकीम।
پڑھ کے لوگاں نو گمراہ کیتا جاندا ہے ویکھو جی اے دے اندر انا انزلناہ فی لیلۃ مبارکہ مبارکہ لیلہ آندے نے رات نو مبارک آندے نے بابرکت نو آندے نے انا انزلناہ فی لیلۃ مبارکہ ویکھو جی اس رات دے بارے شب برات دے بارے رب نے آکھا لیلۃ مبارکہ حالان اے ایت جیڑی پیچھے رب نے آکھیا والکتاب المبین اچھا بھی میں تواڈے کولوں پوچھنا اے قرآن رب نے کیڑی رات اتارے ہے بولو سارے نہیں بول دے ذرا گج کے بولو کیڑی رات اتارے ہے لیلۃ القدر اتاری رات اتارے ہے تے لیلۃ القدر دی رات کیڑی ہے اگے آ رہا نا رمضان دا مہینہ رمضان دے مہینے جے اے جو فیصلے ہوندے نے اے سارے رمضان دی رات لیلۃ القدر دی رات اندر ہوندے نے پر مولوی کی کریے تو تے اپنا پیٹ اگے رکھے ہے پر اللہ سمجھ عطا فرمائے اللہ سمجھ عطا فرمائے